اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے درود و سلام سید الانبیاء امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس حضرات اج معاشرے کے اندر انسان بہت سارے گناہ کر رہے ہیں، بہت ساری برائیاں کر رہے ہیں، لوگوں کے ظلم کرتا ہے، لوگوں کا مال بھی کھا جاتا ہے۔ وجہ کی ہے کہ سانو مرنا یاد نہیں، سانو موت یاد نہیں، سانو قبر یاد نہیں۔ اسی لوگوں کے ظلم کرتے ہیں، نہ حق ظلم کرتے ہیں، لوگوں کو دھوکہ دینے ہیں، مال ہڑپ جانے ہیں، یتیماں دا بھائیاں دا حق کھا جانے ہیں، بہناں دا حق کھا جانے ہیں۔ اسی جھوٹ بھی بولنے ہیں، بے نماز رہ کے بھی زندگی گزارتے ہیں، فحاشی کا ارتکاب کرتے ہیں، عورتاں بے پردگی دے اندر بازاراں دے اندر گھوم رہیاں نے، ساریاں ماواں بہناں بازاراں دے اندر بے پردہ گھوم رہیاں نے، طرح طرح دے گناہ ہو رہے ہیں، گناہ کر لینے ہیں، لیکن گناہ کرتے وقت یہ نہیں سوچتے کہ کل اسی مرنا بھی ہے، اسی قبر دے اندر بھی جانا ہے۔ لوگاں دے ظلم کرتے وقت اسی یہ ذہن دے اندر یہ بات نہیں سوچتے کہ میں اس بندے دا مال کھا رہا، میں اس بندے دی زمین تے قبضہ کر رہا، میں اپنے بھائی دے اوتے ظلم کر رہا، میں اپنی بہن دا حق کھا رہا، کل میں ایک دن مر بھی جانا، میں اللہ نو کی جا کے منہ دکھاواں گا، میں قیامت والے دن اللہ رب العالمین نو اللہ دے دربار دے اندر کی منہ دکھاواں جو اللہ سوال کر لین گے۔ میریاں ماواں بہناں طرح طرح دے گناہ کردیاں نے، چغلیاں کردیاں نے، غیبت کردیاں نے، بے پردگی دا ارتکاب کردیاں نے، وہ کیوں نہیں سوچدیاں کہ اسی قبر دے اندر جانا ہے، اسی مرنا بھی اور اللہ رب العالمین قیامت والے دن جواب بھی دینا ہے۔ انسان موت کو بلا کیوں بیٹھا ہے؟ لوکاں دے ظلم کیوں کرتا ہے؟ طرح طرح دے گناہاں دا ارتکاب کیوں کرتا ہے؟ وجہ ایک ہے کہ انسان موت یاد نہیں۔ اگر انسان دے ذہن اندر، اگر انسان دے دماغ دے اندر موت دا تصور ہوئے، قبر دا تصور ہوئے، قیامت دا تصور ہوئے، انسان کبھی گناہ دا ارتکاب نہیں کرتا، انسان برائی نہیں کرتا۔ برائیاں کیوں کرتا ہے؟ موت نو بلا بیٹھا، قبر نو بلا بیٹھا، قیامت دے ہولناکیاں نو بلا بیٹھا، جہنم دیاں ہولناکیاں نو بلا بیٹھا۔ انسان اللہ دی بغاوت کیوں کر رہا ہے؟ اللہ رب العالمین دیاں حدوداں نو کیوں توڑ رہا ہے؟ اللہ رب العالمین دی نافرمانی کیوں کر رہا ہے؟ ان موت ہی یاد نہیں، انہیں پتہ نہیں نہ قیامت والے دن اللہ کو جواب دے بھی ہونا ہے۔ اس وقت اگر انسان دے ذہن اندر یہ بات ہوئے کہ میں کل اللہ دے دربار دے اندر جمع ہو کے اللہ دے سامنے جواب دے ہونے، انسان اور گناہ دا ارتکاب نہیں کرتا۔ اسی اپنے ذہناں جو قبر دے تصورات، قیامت دے تصورات، موت دیاں ہولناکیاں، جہنم دیاں ہولناکیاں اپنے ذہناں جو نکال دتیاں نے، دنیا دی زندگی دے اندر مگن ہو کے، دنیا دی عیش و آرائش دے اندر مگن ہو کے، دنیا دی عیش و آرائش دے اندر کھپ کے اسی بے نماز رہ کے زندگی گزارنی شروع کر دیتی، اسی اللہ رب العالمین کو بلا دیتا۔ وجہ ہے کہ سانو موت ہی یاد نہیں، اسی عشق و محبت دے
اللہ دے رسول دے نال بڑے دعوے کرنے ہیں کہ سانو اللہ دے رسول دے نال بڑی محبت ہے، اسی بڑے پکے عاشق رسول ہاں، لیکن اللہ دے رسول دی اطاعت و فرما برداری نہیں کرتے، اللہ دے رسول دی حکم دی تابع داری نہیں کرتے، اسی اللہ اور دے رسول دی سنت کو ایک پاس رکھ کے کافران دے طریقے چلن لگ جانے ہیں۔ نانا میرے بھائیو، اے دنیا چند دن دی دنیا ہے، پتہ نہیں اسی مسجد تو باہر نکل کر پہنچنا کہ نہیں پہنچنا، پتہ نہیں کہ اس وقت اللہ دا پیغام اجل آ جائے، اے موت دا پیغام آ جائے۔ کوئی نوجوان اپنے ذہنہ دے اندر تصور رکھتے نہیں، اے بات رکھتے نہیں کہ اسی نوجوان ہاں، بڑے بہادر ہاں، ساڑا جسم توانا صحت ہے، بڑھاپا آئے گا بڑھاپے اندر عبادت کر لواں گے، بڑھاپے اندر بڑے ہو کے اللہ کی بات کر لواں گے، بڑی لمبی زندگی پئی ہے۔ نانا میرے بھائی، تو اپنی اکھاں دے نال، انہاں اکھاں دے نال، انہاں ہتھاں دے نال کئی نوجوان بھائیاں دی، کئی نوجوان دوستاں دی میت کو اٹھا کے کندھیاں تے اٹھا کے قبرستان طرف لے کے جانا ہے۔ ہت اپنی اکھاں دے نال انہاں میتاں نوں ویکھنا بھی ہے، پھر بھی تو یہ کہنا ہے کہ بڑھاپا آئے گا پھر ہی بات کر لواں گے۔ اللہ رب العالمین نے اپنے قرآن مجید میں ارشاد فرمایا کہ میں موت کسی نے ویکھ کے نہیں دینا کہ یہ نوجوان ہے، یہ بچہ ہے، یہ بوڑھا ہے۔ جس انسان دا موت دا وقت مقرر، اس انسان اس موت دے مقررہ وقت تے انہوں موت آ کے رہے گی۔ نوجوانی کے اندر اگر اس نوجوان دا موت دا مقرر وقت نوجوانی دی زندگی اندر لکھا ہے، انہوں نوجوانی اندر موت آ جائے گی۔ اگر کسی دی زندگی 100 سال لکھی ہے، 150 سال لکھی ہے، 150 سال بعد موت آئے گی۔ اے اللہ رب العالمین نے اے وقت مقرر کیتے ہیں، اسی وقت مقرر نہیں کیتے کہ بڑھاپے اندر موت آئے گی، نوجوانی اندر موت آئے۔ نانا میرے بھائی، ہر وقت یہی یاد کریا کر کہ پتہ نہیں کس وقت موت آ جانی ہے۔ اللہ دی عبادت کر لئیے، اللہ نو یاد کر لئیے۔ تو اپنی اکھاں دے نال سڑکاں تے ایکسیڈنٹ دیکھدا ہوں، ویکھدا نوجواناں دے ایکسیڈنٹ ویکھدا اپنی اکھاں دے نال، وہ گھروں نکلدے نے ماں باپ تو مل کے اپنے کالج یونیورسٹی اندر جاندے نے، راستے میں ایکسیڈنٹ ہو جاندا، اس نوجوان دی میت گھر دے اندر آ جاندی ہے۔ نوجوانی دے اندر بڑے باپ ماں باپ اپنے نوجوان میت نوں دیکھ کے رو رہے ہوندے نے۔ اس واسطے نوجوان اپنی زندگی نوں اللہ اور اس دے رسول دی محبت دے اندر پیدا کر لے، اللہ اور اس دے رسول دی سنت دے اندر اپنے اوپر اپنے جسم تے اسوے حسن پیدا کر لے، تاکہ تیری زندگی بھی سمجھ جائے اور آخرت بھی سمجھ جائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اترنے والا قرآن، اللہ رب العالمین نے اپنے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میرا پاک پیغمبر انہاں دنیا والیاں نوں کہہ دے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اللہ فرماتے ہیں اے دنیا والو، اس مٹی چوں میں تھانوں گن کے، اس مٹی نوں گن کے تھانوں پیدا کیتا، اور اسے مٹی اندر تسی نیچے چلے جانا ہے، اور اسے مٹی چوں قیامت والے دن تسی اٹھائے جاؤ گے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اے دنیا والو، انما القبر روضۃ من ریاض الجنہ او حفرۃ من حفر النار۔ اللہ دے پاک پیغمبر نے ارشاد فرمایا کہ اے دنیا والو، بے شک قبر ایک جنت دیا باغیچہ وچ ایک خوبصورت باغیچہ ہے، اور یہی قبر او حفرۃ من حفر النار، اور یہی قبر جہنم دیا گڑیاں وچوں ایک بدترین گڑا ہے۔
مطلب کی اگر اسی اپنی زندگی نو اللہ روز دے رسول دی محبت دے اندر گزاران گے، اللہ روز دے رسول دے طریقے دے گزاران گے، نمازاں پڑھ کے اللہ دے رسول دی اطاعت و فرما برداری دے اندر گزاران گے، اے جنے قبر ساڈے واسطے جنت دا باغیچہ بن جائے گی۔ اور یہی قبر اگر اسی دنیا دے اندر اللہ روز دے رسول دی نافرمانی کر کے زندگی گزاران گے، بے نماز رہ کے اللہ دی عبادت تو دور رہ کے اللہ دی نافرمانی کر کے اسی زندگی گزاران گے، لوکاں تے ظلم کر کے دھوکے نال کاروبار کر کے بہن بھائیاں دا حق کھا کے اگر اسی لوکاں تے ظلم کر کے زندگی نو گزاران گے، یہی قبر ساڈے واسطے جہنم دا ایک بدترین گڑھا بن جائے گی۔ اس واسطے اگر اسی جنت نو اپنا خوبصورت باغیچہ اپنی قبر نو جنت دا خوبصورت باغیچہ بنانا چاہنے ہاں، تے اپنے جسم نو اپنی زندگی نو اللہ دے رسول دی اطاعت دے اندر گزاریے، نہ اگر اسی نافرمانی دے اندر زندگی گزاری، اللہ روز رسول دی بغاوت دے اندر زندگی گزاری، تے جہنم دا گڑھا بن جائے گی۔ آؤ دیکھنا ہوں جہنم دے بارے، قبر دے بارے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ایک دفعہ ایسے دا مسجد نبوی اندر تشریف فرمانے، آپ علیہ الصلوۃ والسلام منبر تے تشریف فرمانے اپنے صحابہ کرام خطبہ ارشاد فرما رہے ہیں۔ حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرما رہے ہیں، خود بھی زارو کتار روئی جا رہے ہیں اور صحابہ بھی زارو کتار روئی جا رہے ہیں، اور صحابہ دیاں روندیاں روندیاں ہچکیاں بند ہو گئیاں، اتنا زارو کتار روئی جا رہے ہیں۔ میں ایک صحابی نو پوچھا جدو خطبہ ختم ہو جاندہ ہے، میں ایک صحابی نو پوچھا صحابی بارک اللہ فی عمرکا، اے صحابی اللہ تیری عمر چ برکت کرے، اج ماجتوں زارو کتار روندیاں آوازاں آ رہی سی، اللہ دے رسول خود بھی رو رہے سی اور صحابہ کرام بھی رو رہے سی، سانو سمجھ نہیں آ رہی سی کہ اللہ دے رسول بیان کی کر رہے سی۔ اے صحابی اللہ دے رسول ارشاد کی فرما رہے سی، اے صحابی آندہ ہے اے اسماء رضی اللہ تعالیٰ عنہ، آج اللہ دے رسول نے قبر دیاں ایسی ہولنا کیاں بیان کیتیاں نے، ساڑھے کو ریانا گیا، ساڑھے کو ساڑھی آنکھاں جو بے زارو کتاراں سو جاری ہو گئے، ساڑھے کو ریانا گیا، انہا اللہ دے رسول نے قبر دیاں ہولنا کیاں بیان کیتیاں۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے میرے صحابہ انا بیت الدور، انا بیت الوحدہ، انا بیت القربہ، انا بیت الظلمہ، اے میرے صحابہ قبر روزانہ پکار دیے، روزانہ آواز مار دیے، روزانہ پکار کے لوگاں نو آندی انساناں نو آندی قبر روزانہ آوازاں مار دیے، اے آواز جانوراں تے سن دیے لیکن انساناں نہیں سن دی۔ انا بیت الظلمہ، انا بیت الوحدہ، انا بیت الغربہ، انا بیت الدور۔ اے دنیا تے انسان تکبر کرن والیا، اللہ دی نافرمانی دے اندر زندگی گزارن والیا، اللہ دے رسول دی نافرمانی دے اندر زندگی گزارن والا، زمین تے اکڑ کر چلنے والے انسان، میں تنہائی دا گھر ہاں، انا بیت الدور، میں کیڑے مکوڑیاں دا گھر ہاں، میں ظلمہ دا گھر ہاں، میں سپاں تے بچھواں دا گھر ہاں، میرے اندر فرش فروش کوئی نہیں، میرے اندر فرش فروش کوئی نہیں، دیوا بال لے آویں اوتھوں میں وچ بہت ہنیرا، دیوا بال لے آویں اوتھوں میں وچ بہت ہنیرا، میں وچ فرش فروش نہ کوئی فرش بناویں میرا۔ اے انسان دنیا دے اندر تو نمازاں پڑھے گا، دنیا دے اندر اللہ روز رسول دی تابعداری کرے گا، فرما برداری کرے گا،
میں تیرے واسطے جنت دا باغیچہ بن جاواں گی، میں تیرے واسطے ٹھنڈا بچھونا بن جاواں گی۔ اگر تو دنیا دے اندر میری نہ اللہ دی نافرمانی کر کے آئیں گا، اللہ دے رسول دی نافرمانی دے اندر زندگی گزار کے آئیں گا، میں جہنم دا گڑا بن جاواں گی، میں کیڑیاں دی جگہ بن جاواں گی، میں سپاں تے بچھواں دی ٹھکانہ بن جاواں گی۔ اس واسطے میں ظلمت دا کارا، میرے اندر لائٹاں کوئی نہیں، میرے اندر ہنیرے ہی ہنیرے نے، میرے اندر روشنی کوئی نہیں، میرے اندر تاریکی ہی تاریکی ہے۔ اگر تو چاہنا ہے کہ قبر دے اندر روشنی ہو جاوے، اگر قبر دے اندر روشنی ہو جاوے، قبر دے لائٹاں انتظام ہو جاوے، تے نمازاں پڑھ کے آئیں، اللہ دے رسول دی فرما برداری کر کے آئیں۔ اگر تو دنیا تے اللہ اور اس دے رسول دی فرما برداری کر کے آئے گا، تیری قبر دے اندر جنت دا باغیچہ بن جائے گا، تیرے واسطے جنت دے دروازے کھولتے جائیں گے۔ اس واسطے میرے بھائیو، اے قبر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جدو انسان فوت ہو جاندہ ہے، ایدے گھر والے رشتہ دار اینوں چند فٹ زمین دے تھلے لٹا کے دبا کے آ جاندے نے، منکر نکیر آ جاندے نے، سوال کردے نے، من ربو کا، تیرا رب کون ہے؟ اس انسان نے دنیا دے اندر نمازاں پڑھ کے زندگی گزاری، اللہ دی فرما برداری کر کے زندگی گزاری، یہ فوراں کہہ دے گا ربی اللہ، میرا رب اللہ۔ دوسرا سوال، من نبیو کا، تیرا نبی کون ہے؟ اس انسان نے اللہ در رسول دی اطاعت و فرما برداری کیتی ہوئے گی، اے فوراں پکار اٹھے گا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دین الاسلام، تیرا دین کیڑا ہے؟ اے فوراں جواب دے دے گا کہ میرا دین اسلام ہے، کیونکہ اس بندے نے دین اسلام دے طریقے دے زندگی گزاری ہوئے گی، اسلام دے لبادے اوڑیا ہوئے گا، اسلام دے طریقے دے مطابق زندگی گزاریا ہوئے گا۔ اے فوراں جواب دے دے گا دین الاسلام، میرا دین اسلام ہے۔ اللہ دے پاک پیغمبر آندے نے، فرشتے آ جاندے نے، جنت دے فرشتے آ جاندے نے، آسمان والوں اللہ رب العالمین دی آواز آ جاندی ہے کہ اے میرے فرشتیو، والبسوہ فی الجنہ وفرشوہ فی الجنہ وافتحوا لہ ابواب الجنہ۔ اے میرے فرشتیو، اس بندے نے دنیا دے اندر میری اطاعت و فرما برداری دے اندر زندگی گزاری، میرے نبی دے طریقے دے چل کے نبی زندگی نو گزاریا۔ اے میرے فرشتیو، اس بندے نو جنت دا خوبصورت لباس پہنا دیو، اس بندے دے تھلے جنت دا فرش بنا دیو، اور اس بندے واسطے جنت دے دروازے کھول دیو، کیونکہ اس انسان نے، اس بندے نے اللہ دے رسول دے طریقے دے مطابق زندگی گزاریا۔ آسمان والوں آواز آ جائے گی نم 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 کا نومت العروس، اے بندے، اے نیک بندے، اللہ دے نیک بندے، سو جا سو جا سو جا، جس طرح پہلی رات دی دلہن سو جاندی ہے۔ اے آسمان والوں اللہ رب العالمین دا پیغام اس نیک بندے واسطے آ رہا ہے۔ اس نیک بندے دی قبر نو جنت دا باغیچہ بنا دیتا جاندا ہے، اور ادھر دوسرا بندہ جس انسان نے بے نماز رہ کے زندگی نو گزاریا، دنیا دے اندر اللہ رب العالمین نو بھلا دیتا، اللہ دے رسول دی نافرمانی کر کے زندگی نو گزاریا۔ ایدے کولوں سوال ہون گے من ربو کا، من نبیوں کا، دین الاسلام، لیکن یہ جواب نہیں دے گا، کہے گا لا لا ادری، مینوں نہیں پتا، مینوں نہیں پتا۔ اس سوال دا جواب کیے؟ کیونکہ اس بندے نے اللہ دی رسول دی طریقے دے مطابق زندگی نو گزاریا ہی کوئی نہیں، دنیا دے اندر نماز پڑھ کے زندگی گزاری کوئی نہیں۔ اس بندے نو، اس انسان نو قبر دے اندر جواب نہیں آئے گا لا لا ادری،
मैनू कोई नहीं पता, मैनू कोई नहीं पता। आसमान वालों इस बंदे वास्ते भी जवाब आ जाएगा, फर्रिशूहु फिन्नार वअल्बिसूहु फिन्नार वफ्तहू लहू अब्वाबुन्नार। फरिश्ते कह देंगे, अल्लाह रब्बुल आलमीन कह देंगे, क्या मेरे फरिश्तों इस बेईमान नू, बेनमाज नू, इस बेईमान नू जहन्नम दा लिबास पहना दिओ, इस बंदे दी कब्र दे अंदर जहन्नम दे दरवाजे खोल दो, इस बंदे दे नीचे जहन्नम दा फर्श बना दिओ। क्योंकि इस इंसान ने दुनिया ते रह के अल्लाह रब्बुल आलमीन दी बगावत करके जिंदगी नू गुजारिया। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, ओ नौजवाना, ए ते अल्लाह दे रसूल दी हदीसां अपने ज़हन दे अंदर संभाल है, ताकि जो तू गुनाह करे तेनू मौत याद आ जाए, तेनू कब्र याद आ जाए, तेनू जहन्नम याद आ जाए। इन हदीस नू अपने ज़हन दे अंदर समाल फरमा लै। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, क्या दुनिया वालों, कब्र दे अंदर बेनमाज नू, बेईमान नू फरिश्ते एक ऐसा हथौड़ा मारेंगे, एक ऐसे हथौड़े दे नाल अज़ाब देंगे कि अगर वो थोड़ा दुनिया दे किसी पहाड़ ते मार दिता जाओ, पहाड़ रेजा रेजा हो जाए। इन्ना वजनी हो थोड़ा जिस थोड़े दे नाल इस बेनमाज बेईमान कब्र दे अंदर मारिया जाएगा। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, और कब्र दे अंदर इस बेईमान, इस काफिर, इस बेनमाज ते एक ऐसा सप छोड़िया जाएगा, एक ऐसा सप छड़िया जाएगा कि अगर वो सप दुनिया ते कब्र चो निकल के फूंक मार देवे, सारी जमीन बंजर हो जावे। इन्ना जहरीला सप, ऐसा जहरीला सप कब्र दे अंदर इस बेनमाज ते मुसल्लत कर दिता जाएगा। ना मेरे भाई, दुनिया दे अंदर तू क्यों अल्लाह दी नाफरमानी करदा है, तू क्यों बेनमाज रह के जिंदगी गुजारदा है? तेनू पता ते है कि मैं इस दुनिया तो जाना है, मैं एक दिन इस दुनिया तो जाके रहना है। कोठरी हनेरी विच तेरी कल्ली साथ रोसी ते करला सी, उते कोई ना साथ होसी। कोठरी हनेरी विच तेरी कल्ली साथ होसी, रोसी ते करला सी, कोई ना उते साथ होसी। फिर याद करेगा मौजा मनमानिया, एक दिन रुलन गईया ए तेरिया जवानियां। हाथ पैर तेरे ते तो बेजार हो सन, हड्डियां कुटियां नाले जोड़ बेजार हो सन। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया कि कब्र जब इंसान कब्र दे अंदर चला जाता है, एक कब्र मोमिन नू, अल्लाह दे इबादत गुजार नू, एक कब्र मोमिन नू मोहब्बत दे नाल जफ्फी पा लेंदी है। लेकिन एक कब्र बेनमाज नू जफ्फी पाएगी, बेनमाज नू जफ्फी पाएगी, लेकिन किस तरह फैलाएगी? अल्लाह दे पाक पैगंबर ने इरशाद फरमाया कि कब्र बेईमान बेनमाज नू जदों जफ्फी पाएगी, इस तरह जफ्फी पाएगी कि इहदियां पसलियां इस तरह हो जाणगियां जिस तरह गन्ने नू कूले दे अंदर जो रो निकालदे ने, गन्ना किस तरह पीसिया जांदा, इस तरह बेईमान बेनमाज दियां पसलियां पिस जाणगियां। इस तरह कब्र जफ्फी पाएगी। कोठरी हनेरी विच तेरी कल्ली जात होसी, रोसी ते करला सी, कोई ना उते साथ होसी। हाथ पैर तेरे ते तो बेजार हो सन, हड्डियां कुटियां नाले जोड़ बेकार हो सन। वड वडे बोटियां तेरियां
वड्डे वड्ड बोटियां तेरियां कीड़ियां ने खानियां एक दिन रुलन गईयां तेरियां जवानियां छड्ड देओ गाफलाए कूड़ियां कहानियां एक दिन रुलन गईयां तेरियां जवानियां अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने शाह फरमाया क्या दुनिया वालों अक्सर जिक्र हाजिमिल लज़्ज़ातिल मौत ऐ दुनिया वालों इस मौत नूं कसरत दे नाल याद करया करो इस कबर नूं कसरत दे नाल याद करया करो क्योंकि मौत बहन भाइयों तो छुड़ा देने वाली मौत है ये दुनिया की दौलत तो छुड़ा देने वाली मौत है अगर तू मौत नूं याद करेगा तू कभी गुनाह नहीं करेगा तू कभी झूठ नहीं बोलेगा अगर तू मौत नूं याद करेगा तू लोकां ते जुल्म नहीं करेगा लोकां नाल मार नहीं खाएगा अगर मेरी मां बहन नूं मौत याद होएगी मेरी मां बहन कभी बाजारां दे अंदर बेपर्दगी दी हालत दे अंदर नहीं फिरेगी वजह की है असी गुनाह करते क्यों सानू मौत याद नहीं सानू कब्र याद नहीं हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु एक दफा कब्र दे बैठे रोई जा रहे ने ज़ारो कतार अखां चों आंसू जारी ने पूछन वाला पूछदा क्या अमीरुल मोमिनीन उस्मान गनी जी तुहानू ते अल्लाह दे रसूल ने बार बार जन्नत दियां खुशखबरियां सुनाइयां ने अल्लाह दे पाक पैगंबर ने हजरत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु 22 दफा जन्नत दी बशारत सुनाई 22 दफा जन्नत दी बशारत दुनिया ते 22 दफा जन्नत दी बशारत सुनाई लेकिन फिर हजरत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु जन्नत दी बशारत सुनने दे बावजूद एक कब्र ते बैठे ज़ारो ज़ार रोई जा रहे ने अखां चों आंसू जारी ने पुछन वाला पुछदा ऐ उस्मान गनी तुसी क्यों रो रहे हो थानू ते अल्लाह दे रसूल ने जन्नत दियां बशारतां सुनाइयां ने उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने कि ऐ दुनिया वालो ऐ दुनिया जहान वालो जेड़ा बंदा कब्र दे सवालां दे अंदर पास हो गया क़यामत वाले दिन भी पास हो जाएगा ऐ दुनिया वालो ए कब्र दी घाटी बड़ी मुश्किल घाटी है ए कब्र दी घाटी बड़ी मुश्किल घाटी है इस कब्र दी घाटी दे अंदर जिंदगी गुजारना बड़ा ही मुश्किल है ए तन्हाई दा घर है इत्थे लाइट भी कोई नहीं इत्थे रोशनी भी कोई नहीं इत्थे सप्पां बिच्छुआं दा घर है इत्थे सप्पां कीड़ियां मकोड़ियां दा घर है जिहड़ा बंदा इस कब्र दे अंदर पास हो गया वो क़यामत वाले दिन भी पास हो जाएगा जिहड़ा बंदा इस कब्र दे अंदर फस जाएगा कब्र दे सवालां दे अंदर फस जाएगा वो क़यामत वाले दिन भी फस जाएगा इस वास्ते मेरे भाई इस कब्र नूं कसरत दे नाल याद करया कर कब्रिस्तान जाया कर अपने भाई दी कब्र ते बैठ के रोया कर अपने मां बाप दी कब्र ते जाके रोया कर कब्रिस्तान दी ज़ियारत करया कर ताकि तेनू भी मौत याद आ जाए कब्रिस्तान याद आ जाए तेरे दिल दे अंदर एक तसव्वुर पैदा हो जाए जिस तरह मेरे भाई जिस तरह मेरे मां बाप मैनू छड़ के दुनिया तो आ गए ने एक दिन मैं भी अपने बीवी बच्चों छड़ के इस कोठरी मकान दे नीचे आ जाना है जो इंसान कब्र दे अंदर कब्रिस्तान दे अंदर जांदा है ओदे ज़हन दे अंदर तसव्वुर पैदा हो जांदा है कि जे जेड़े मेरे मां बाप ए भाई बहन लोग ए मेरे दोस्त यार दुनिया वाले मैनू छड़ के आ गए ने ए 2 फुट दी जमीन दे नीचे लेट गए ने एक दिन मैनू मेरे अपने मैनू मेरी औलाद मैनू मेरे मां बाप दोस्त यार बेली मैनू अपने हत्थां दे नाल इस जगह ते दफना के चले जाणगे इस वास्ते ना मेरे भाई ये दुनिया चांदे दी दुनिया है इस दुनिया में जिंदगी नूं दुनिया दी ऐशो राय दे अंदर ना गुजारिया कर दुनिया दी ऐशो राय दे अंदर गुजारिया ना कर बल्कि अल्लाह रब्बुल आलमीन दी याद दे अंदर जिंदगी नूं गुजारिया कर अगर नौजवाना अगर तेन अल्लाह रब्बुल आलमीन ने
اے صحت تندرستی عطا کیتی ہے، اے صحت مند اے جسم عطا کیتا ہے، اس جسم نو اللہ رب العالمین دی عبادت دے اندر گزاریا کرم، کیونکہ اس نوجوان دے نال اللہ رب العالمین بڑی محبت کر دے نے، اس نوجوان دے نال اللہ رب العالمین بڑا پیار کر دے نے۔ اللہ دے پاک پیغمبر نے شاہ فرمایا کہ قیامت دا دن ہوئے گا، محشر دا میدان ہوئے گا، جس دن کوئی سایہ بھی نہیں ہوئے گا۔ قیامت والے دن جس دن کوئی سایہ بھی نہیں ہوئے گا، انسان پسینے دے اندر ڈوبے ہوں گے، پسینے دے اندر ڈوبے ہوں گے، سورج ایک میل تے آ جائے گا۔ ساڑھے کلا دنیا دے اندر گرمی برداشت نہیں ہو رہی، حالانکہ یہ سورج 900 کروڑ میل دور ہے، اے سورج ساڑھے تو 900 کروڑ میل دور ہے، لیکن قیامت والے دن یہی سورج ایک میل تے آ جائے گا۔ اس دن انسانہ تو کس طرح اس سورج دی گرمی برداشت کرے گا، پسینے اندر ڈوبیا ہوئے گا۔ لیکن اس نوجوان نو اللہ رب العالمین آواز دے کے پکارن گے کہ او نوجوانا، او نوجوانا، اللہ دی عبادت دے اندر زندگی گزارن والیا، آجا آجا میرے عرش دے سائے تھلے، آجا میرے عرش دے سائے تھلے آجا۔ اس نوجوان نو اللہ رب العالمین اپنے عرش دا سایہ نصیب کرن گے، اپنے عرش دا سایہ نصیب کرن گے، کیونکہ اس نوجوان نے اللہ دی عبادت دے اندر زندگی نو گزاریا۔ ایک کہن والا بڑی پیاری بات کردا ہے، آہن رب دے در تے سر نو جھکا، کسے کم نہیں ہونی تیری التجا، نہ دنیا نو سمجھی ہمیشہ دا میلا، اے زندگی ہے جنت کما بندہ ویلا، نہ دنیا نو سمجھی ہمیشہ دا میلا، اے زندگی ہے جنت کما بندہ ویلا، اے ویلا اے انمول اے ویلا لگا، کسے کم نہیں ہونی تیری التجا، تکبر نہ کر رب نو ناراض نہ کر، اے میلا زمینہ تے تو ناز نہ کر، تکبر نہ کر رب نو ناراض نہ کر، اے میلا زمینہ تے تو ناز نہ کر، ہے قبراں دے ویڑے جو تیری جگہ، کسے کم نہیں ہونی تیری التجا، جنہاں نال گزری عمر تیری ساری، کسے کم نہیں ہونی کوئی رشتہ داری۔ قیامت والے دن تیرا ماں باپ بھی تیرے کم نہیں آئے گا، تیری ماں تیری بہن بھی، تیری بیوی بھی دنیا دے اندر محبت کرنے والی، دنیا دے اندر تیری بہن تیرے نال محبت کرنے والی، اے اولاد تیرے نال محبت کرنے والی، اے قیامت والے دن تینوں ایک نیکی دین واسطے تیار نہیں ہوئے گی، تو ایک نیکی لپن واسطے در در دا پھر سوالی ہو جائیں گا قیامت والے دن۔ لیکن نہ ماما بہنہ نے، تیرے بھائی نے بھی، تیرے دوست یار بیلیاں نے قیامت والے تمہیں ایک نیکی بھی نہیں دینی، جنہاں نال گزری عمر تیری ساری، اتھے کم نہیں ہونی کوئی رشتہ داری، جنہاں نال گزری عمر تیری ساری، اتھے کم نہیں ہونی کوئی رشتہ داری، نہ تینوں تیرے ماں پے، نہ تینوں تیرے ماں پے، نہ قسم بچا، کسے کم نہیں ہونی کوئی التجا، قبر تینوں ہر روز آواز مارے، اے وحشت تے تنہا اداگر پکارے، قبر تینوں ہر روز
وحشت تے تنہائی دا گر پکارے میں سپاں تے ٹھواں دی میہان جگا کسے کم نہیں ہونی تیری التجا اے بنگلے زمینہ تے گٹیاں نہ ہو سن تے جیباں کفن نال لگیاں نہ ہو سن اے دنیا دے اندر اے بینک دولت بنان واسطے اے اونچیاں عمارتاں بنان واسطے تو دنیا دے اندر کوٹھیاں بنان واسطے اے دن رات کر دینا پیسہ کمان واسطے لیکن تو دنیا کو جائیں گا اے تیری اولاد اے تیرے بہن بھائی تیری ماں تیری جائیداد تے قبضہ کر لیں گے تیرے کفن تے ایک جیب بھی نہیں لگان گے اے بنگلے زمینہ تے گڈیاں نہ ہو سن تے جیباں کفن نال لگیاں نہ ہو سن تیرے بینک بیلنس نہ کر سوں وفا کسے کم نہیں ہونی تیری التجا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارة اخرى اللہ رب العالمین فرماندے نے دنیا والو اے انسانوں ایسے مٹی جو میں تھانوں گھن گھن کے پیدا کیتا اور ایسے مٹی اندر تسی فوت ہو کے چلے جانا ثم منہا نخرجکم تارة اخرى اور ایسے مٹی جو قیامت والے دن تسی اٹھائے جاؤ گے تو قیامت والے دن اٹھائے جاؤ گے اللہ دے دربار دے سامنے پیش کر دیتے جاؤ گے جنت جہنم دا فیصلہ کر دیتا جائے گا جنتی جنت دے اندر چلے جان گے جہنمی جہنم دے اندر چلے جان گے جنہاں نے اللہ دے رسول دی محبت دے اندر زندگی گزاری تابعداری دے اندر زندگی گزاری اللہ دی عبادت دے اندر زندگی گزاری اور جنت دیاں نعمتاں جا کے کھارے ہوں گے اور جنہ لوگاں نے دنیا دے اندر اللہ رب العالمین نو ناراض کر کے زندگی نو گزاریا ہوئے گا بے نماز رہ کے اللہ دی بغاوت کر کے اللہ دی نافرمانی کر کے زندگی نو گزاریا اے لوگ جہنم دے اندر ساڑ رہے ہون گے جہنم دے عذابات انہاں نوں پے رہے ہون گے اے اوتھے چیخن گے چلان گے جہنمی چیخن گے چلان گے کہ اللہ اسی تے اکھاں دے نال تیرا عذاب ویکھ لیا اسی کناں دے نال تیرے عذاب دیاں چیخاں سن لیاں اے اللہ ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا إنا موقنون اے جہنمی کہیں گے اے بے نماز کہیں گے اے اللہ سب ایک موقع دے دے ایک موقع دے دے اسی اکھاں نال تیرا عذاب ویکھ لیا اسی کناں دے نال تیرے عذاب دیاں چیخاں سن لیاں نے اے اللہ سب ایک موقع دے دے اسی دنیا دے اندر جا کے تیری عبادت کران گے اسی دنیا دے اندر جا کے نمازاں پڑھاں گے لیکن اللہ فرماندے نہیں فذوقوا عذاب الخلد بما کنتم تعملون اللہ فرماندے نہیں ہے جہنمیوں تسی دنیا دے اندر میری گل نوں نہیں منیا تسی دنیا دے اندر میری نافرمانی کیتی تسی دنیا دے اندر میری بغاوت کیتی تسی دنیا دے بے نماز رہ کے زندگی نوں گزاریا لوکاں دے ظلم کر کے لوکاں دا مال کھا کے بہن بھائیاں دے ظلم کر کے زندگی نوں گزاریا آج تسی جہنم دا عذاب چکو گے ہمیشہ چکو گے رو رو کے سن دنیا اندر رو رو کے سن دنیا اندر بے جربا ایک واری من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری ربا کیسی ہرگز مول نہیں دنیا اندر جانا سڑ عذاب دوزخ جہنم سڑ عذاب دوزخ جہنم
یہی ہمیشہ ٹھکانا۔ اس واسطے میرے بھائی اے دنیا دی زندگی چند دنوں دی دنیا، کل من علیہا فان، ہر شے نے ہر چیز نے اس دنیا کو فنا ہو جانا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اے صحابی نماز پڑھ، اے صحابی نماز پڑھ اس تو پہلا کہ تیری نماز پڑھی جائے۔ مطلب کہ ہر نماز نو آخری نماز سمجھ کے پڑھیا کرو، ہر کام نو آخری کم سمجھ کے کریا کرو، کہ پتہ نہیں کہ مینوں اگلا اگلا منٹ نصیب ہونا کہ نہیں ہونا، مینوں اگلی نماز پڑھنی نصیب ہونی کہ نہیں ہونی، میں گھر تو کم تے جا رہا ہوں، پتہ نہیں کہ میں کم تو اپنی بچیاں دے اندر اپنی 20 بچیاں دے واپس آنا کہ نہیں آنا۔ اس واسطے میرے بھائی اے موت اللہ رب العالمین نے ٹائم مقرر کیتا ہے، اسی تے اپنی زبان چو کہہ دینے ہیں کہ جگ مٹھا تے اگلا کس ڈٹھا۔ دنیا دے اندر نعمتاں کھا لو، جوانی دی زندگی عیش و آرائش دی بسر کر لو، دنیا دا مال کما لو، اگلا کام ہوئے گا آخرت دے اندر تو دیکھا جائے گا۔ نانا میرے بھائی جو اگلا پھر آئے گا، پھر اللہ دے عذابات آن گے، پھر جہنم دیاں ہولناکیاں تیرے واسطے آن گیاں۔ اگر تو یہ کہیں گا کہ اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا، دنیا دے اندر مٹھی مٹھی زندگی بسر کر لو، عیش و آرائش دی زندگی بسر کر لو، نانا میرے بھائی اے ٹائم تو میں مقرر نہیں کیتا، بلکہ اللہ رب العالمین نے ٹائم مقرر کیتے نے۔ اے جوانی دے اندر موت آ جائے، بچپن دے اندر موت آ جائے، آخرت دے اندر موت آ جائے، دعا ہے کہ اللہ رب العالمین سانو قبر دی تیاری کرنے کی توفیق عطا فرمائے، سانو 5 وقت دا پکا تے سچا نمازی بنائے، اور اللہ رب العالمین سانو قبر دے عذابات کو محفوظ فرمائے اور جہنم دے عذابات کو محفوظ فرمائے، اور اللہ رب العالمین اپنی رحمت دے نال سانو اکٹھیاں جہنم دے اندر جنت دے اندر ٹھکانہ نصیب فرمائے۔ دعا آخر دعوانا الحمدللہ رب العالمین۔